ہے پر ایک ویلا آنا جدو رب نے قیامت نو قرآن دے قاریاں تے حافظاں تے عالماں نو تے جو مقام دینا ہے ماپیاں نو بھی اللہ نے مقام تے عزتاں عطا فرما دینی تے وہ تو لوکاں نے ویکھنا اے دے سر تے ایڈا نورانی تاج پیا تے آ بی بی دے ساڈے گھر پانڈے مانجدی ہوندی سی، اے بابا تے ساڈے ڈنگراں نو پٹھے پاندا ہوندا سی، اے تے جناب ساڈے گھراں چ کم کردے ہوندے سن۔ اوے مل سونےو اودن پینا کہ جدن اللہ ذل جلال دے دربار اندر عزتاں عظمتاں شاناں اللہ دی طرفوں میسر ہونیاں نے۔ اس واسطے اے ادارے کتاب و سنت دے مراکز اور کتاب و سنت دیاں چھوڑیاں جنہاں دے اندر دن رات قال اللہ قال الرسول دیاں صداماں بلند ہو رہیاں نے، اللہ انہاں اداریاں نو ان مراکز نو رہندی دنیا تک آباد رکھے شاد رکھے، اور اللہ جو انہاں نو آباد رکھ دے نے تو انہاں نو سدا آباد فرما۔ جماعت عظیم قاری استاد حضرت شیخ قاری عبدالسلام عزیزی حفظہ اللہ تشریف لے نے انشاءاللہ ہن تانوں او قرآن سنان گے تے چڑیاں لگا دین گے انشاءاللہ۔ اللہ انہاں نو صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔